السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہانی سفر کروں اسلام آباد دا تو آپ کو دسوں کہ راجدھانی دے وچ کیا خبراں سرگرم ہیں، کیا تھینا پہ۔ سب تو پہلے تو ایک خبر امریکہ تو آئی ہے۔ امریکہ بلوچستان لبریشن آرمی تے مجید برگیڈ نامی تنظیمہ جڑا بلوچستان سرگرم عمل ہیں، انہوں کو دہشت گرد تنظیمہ قرار دے دیتے ہیں۔ امریکی اسٹیٹ ڈپارٹمنٹ آخی جو PLA دہشت گردانہ جڑے حملے ہیں، دہشت گرد حملے ہیں، انہوں دی ذمہ داری قبول کیتی ہے۔ کراچی ایئرپورٹ تے گوادر خودکش حملے کیتے گئے ہیں۔ کوئٹہ تو پشاور ونجن والی جعفر ایکسپریس دی ہائی جیکنگ دی ذمہ داری بھی انہوں نے قبول کیتی ہے۔ یہ واقعے دے وچ 31 افراد شہید تھی گئے ہیں۔ 300 تو زائد مسافروں کو یرغمال بنایا گیا ہے۔ ایک اہم خبر ہے عالمی منظرنامے دے وچ وزیر اعلیٰ بلوچستان PLA کو دہشت گرد تنظیم قرار دیون دا امریکی فیصلے دا خیر مقدم کیتے۔ سرفراز بگٹی آکھے جو وفاقی حکومت اتے فیلڈ مارشل سید عاصم منیر کو کریڈٹ پہلے PLA طویل عرصے تو معصوم لوگوں دی رت بہنی پئی دہشت گردی کے خاتمے کیتے دنیا کو ایک مٹھ تھی ناپوس۔ وزیر مملکت طلال چودھری دا بیان ہوئی ہے، انہوں بھی آکھے جو PLA کو دہشت گرد تنظیم قرار دیون وڈی کامیابی ہے۔ انہوں دے سپانسر بھی دہشت گردی دی فہرست دے وچ حسن۔ اس تو علاوہ ایک بھی خبر وہ بھی عالمی منظرنامے تو ہے۔ بھارت کے خلاف پاکستان دی ایک بھی کامیابی وہ یہ ہے جو عالمی ثالثی عدالت سندھ طاس معاہدے تے پاکستانی موقف دی تائید کر دیتی ہے۔ عدالت فیصلے چاہے جو بھارت مغربی دریا پاکستان کیتے بلا رکاوٹ واہمن دے گئے۔ فیصلہ حتمی ہے، ان کے خلاف کوئی اپیل نہیں تھی سکتی۔ پاکستان دا عالمی ثالثی عدالت دے فیصلے دا خیر مقدم پاکستان دی طرفوں آکھا گئے جو پاکستان سندھ طاس معاہدے دے اتے مکمل عمل درآمد کیتے پر عزم ہے۔ یہ جناب اہم خبر ہے پاکستان دے حوالے نال، سندھو دریا دے حوالے نال، سندھ طاس معاہدے دے حوالے نال۔ جی تک میں رات لسیا ہا جو بلاول بھٹو زرداری کل مٹیاری بٹ شاہ دے وچ شاہ عبداللطیف بٹائی دے عرس دی ایک تقریب دے وچ خطاب کرن دے بیان انہاں آکھیا جو پانی پاکستان دے 24 کروڑ پاکستانیاں دی لائف لائن ہے، اندے اُتے کوئی سمجھوتا نہ تھی سی۔ سندھ طاس معاہدے دی معطلی سندھو دریا دے اُتے تاریخ دا سب تو وڈا حملہ ہے۔ انہاں آکھیا جو جنگ چھیڑیے بھارت تا مودی کو ڈس لیسوں اساں جھکن والے کوئی نہیں۔ عوام دے وچ اتنی طاقت ہے جو اساں مل کے چھی دریا بھارت تو واپس گھن سکتے ہیں۔ بھارت پاکستان تے رات دے اندھارے دے وچ جنگ مسلط کیتی ہے تے افواج پاکستان بھارت کو عبرتناک شکست دیتی ہے۔ انہاں کی جو جنگ اساں شروع نہیں کی تھی لیکن مکمل اساں کی تھی۔ یہ جناب خبر ہے عالمی منظرنامے تے ایک بھی خبر وہ یہ ہے جو امریکی صدر چین تے ٹیرف عائد کرن دی جڑی ڈیڈ لائن ہے اون دے وچ مزید توسیع کر دیتی ہے۔ صدر ٹرمپ دے ڈیڈ لائن 90 دن بدھاون کیتے ایگزیکٹو آرڈر تے دستخط تھی گئے۔ ایک واری ول پاک بھارت جنگ رکواوٹ دا تذکرہ بھی امریکی صدر نے کیتے۔ انہاں کہ جو تجارت نال پاکستان تے انڈیا سمیت 5 جنگاں میں رکوائیں۔ آذربائیجان تے آرمینیا دی 37 سال پرانی جنگ ختم کر رہی ہے۔ دنیا تجارت کیتے گھنچ وپار کیتے آمد چاہتی ہے۔ یہ ہے جناب خبر تے ہن موسم دا حال ابھی تو کریتی جو اسلام آباد دے وچ انجے ویلے چھڑے تے محکمہ موسمیات نے بھی کل تو وفاقی دارالحکومت اسلام آباد سمیت پنجاب دے وچ بھی
بارشیں تے سیلابی صورتحال دا خدشہ ظاہر کیتے PDM میں بھی یہ حوالے نال الرٹ جاری کیتے پہاڑی ندی نالے دے وچ طوفانی تے شہریں دے وچ اربن فلڈنگ دا خطرہ ہے آون والے 3 ڈی دے وچ بھارت دی طرفوں بھی دریاویں دے وچ پانی چھوڑے ونجن دا خدشہ موجود ہے دریائے چناب وچ مرالا خانکی تے قادر آباد دے مقام تے درمیانے تے اونچے درجے دے سیلاب دا امکان ہے دریائے ستلج گنڈا سنگھ والا جڑا وہ ہے اپنا ہیڈ ورک سے اتھاں نچلے درجے دے سیلاب دا خطرہ ہے یہ ہے جناب موسم دی خبر اس تو علاوہ باقی انجے ویلے جڑی خبر وہ ایک افسوسناک خبر نوشہرہ وچوں آندی پئی ہے نوشہرہ دے وچ گودام وچ پھا لگی ہے تے وہ پال لگن دے نتیجے دے وچ کوئی دھماکے دے آوازاں سنایا ویندیاں پن تے لوگاں نے جڑے آس پاس دے لوگ ہیں انہوں نے گھر بار چھوڑ کے ان علاقے تو نقل مکانی شروع کر دیتی ہے کرائے دا آخر یہ وہ کوئی پرانا گودام ہے تو اندر ایمونیشن ہاتھ ہے جڑا ایمونیشن ایکسپائر آ ابتدائی خبر یہ ہے کہ وہ ایکسپائر ایمونیشن کو تلف کرن دا ایک سلسلہ جاری ہے ان سلسلے دے وچ جڑا ہے یہ دھماکے دے آواز آئیاں پن تے لوگ ظاہر ہے اپنی حفاظت کو یقینی بناون دی خاطر علاقے جو نقل مکانی کرنے پن لوگوں نے جڑا ہے گودام وچوں دھواں اٹھدا ہوا ڈٹھے اب دھماکے دے آوازاں سنیں تے بعد لوگوں نے اپنے گھر بار چھوڑ کے اپنے دکانوں تے کاروبار وغیرہ چھوڑ کے ان علاقے تو نکلن غنیمت سمجھے وہ حفاظتی اقدامات کی خاطر عارضی طور پر شاید نقل مکانی کرنے پہ نکل ویڈیو بھی سوشل میڈیا تے آئی ہے جن یہ لوگ دسے پین آدھے پین کہ جی پتہ نہیں کیا ہے بہرحال لوگ اپنی حفاظت کی خاطر اپنا گھر بار اپنا علاقہ فی الحال چھوڑی وے ان حوالے نال مزید خبراں جڑے ہیں ظاہر ہے وہ آنجا پین جو خبراں بھی ہو سن نوشہرہ دے ہی واقعے دے بارے دے وچ وہ تو شام کو اپڈیٹ کرے سو کہ یہ کیا خبر ہے کیا معاملہ ہے بہرحال ابتدائی طور دے یہ ایک خبر سامنے آئی ہے کہ اتنا ایک گودام ہے اندر بھا لگی پئی ہے تو بھا دے نتیجے دے وچ دھماکے دی آوازاں بھی سنایا ویندیاں پین وہ دھماکے اتنے زیادہ وڈے کہہ نہیں بہرحال جڑے ویڈیو آئیں 2-4 سوشل میڈیا تے سرفیس تھے اندر چھوٹے چھوٹے دھماکے ہی میں سنیا وج سکتے یہ ہے راجدھانی دی کہانی باقی حال حویلہ تے خیر خبروں تو پولیس شام تک تو سارے میں کوئی اجازت میں درخواست یہ کہ اس طرح کہ میرے بلاگ کو تو شیئر کر چھوڑا ہے تے نال میرے چینل کو سبسکرائب کر چھوڑا ہے یوٹیوب دے اتنے فیس بک تے بھی یہ ولاگ شیئر تھی فیس بک تے بھی تصائی کو ری پوسٹ کر سکتے ہو کمنٹ کر سکتے ہو لائک کر سکتے ہو تے نال یہ ولاگ ایکس یعنی ٹویٹر تے بھی شیئر کیتا ویندے اتنا بھی تصائی ولاگ کو ری پوسٹ کر سکتے ہو ایک ری پوسٹ لازمی کرا اپنے دوست اپنے ہوسٹ کو عباس کو شام تک اجازت رب سونے